اور مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں، مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں۔ کہہ دیو سبحان اللہ۔ مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں، گلوں کے تو ہے کیا کہنے، وہاں کے خار اچھے ہیں، گلوں کے تو کیا کہنے، وہاں کے خار اچھے ہیں۔ اور قدم رکھے جہاں پر گئے میرے محبوب مدنی نے، قدم رکھے جہاں پر گئے میرے محبوب مدنی نے، زمانے کے محلوں سے وہ دونوں غار۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا۔ وقال النبي صلى الله عليه وسلم: ألا أستحي من رجل تستحي منه الملائكة۔ وقال في مقام آخر: اثبت يا أحد فإن عليك نبي وصديق وشهيدان۔ وقال حبيبي في مقام آخر: أبو بكر في الجنة وعمر في الجنة وعثمان في الجنة وعلي في الجنة، أو كما قال صلى الله عليه وسلم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما رب زدني علما رب زدني فهما۔ اسلام وہ گلشن نہیں، اسلام وہ گلشن نہیں کہ جس نے پانی سے غذا پائی، دیا خون جگر صحابہ نے تب جا کے گلشن میں فضائی۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے
درود و سلام آقائے کائنات سید الانبیاء شاف روز جزا محبوب خدا خاتم الانبیاء فاطمہ دے بابا حسن و حسین دے نانا علی المرتضیٰ دے آقا بلال دے مولا جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی بابرکت ذات دے واسطے رحمت بخشش مغفرت دی دعا اہل بیت صحابہ کرام تابعین اعظام تبع تابعین اعظام محدثین کرام علماء کرام بزرگان دین اور آج دے دن تک اس دنیا تو جانے والے ہر مسلمان مرد عورت بچے بوڑھے دے واسطے خاص ہے۔ حضرات اللہ تبارک و تعالی دا بڑا ہی فضل ہے کہ جس خالق نے سانو اپنے گھر دے اندر قرآن و سنت دے سنن سنام دی خاطر جمع فرمایا۔ دعا ہے کہ اللہ تعالیٰ ساڈا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات اللہ تبارک و تعالی نے اس دنیا دے اندر بندیاں نو اپنی بندگی سکھلان دی خاطر اپنے پیارے انبیاء علیہ السلام کا سلسلہ جاری فرمایا۔ کہ اللہ تبارک و تعالی نے ہر نبی نو جس امت دی طرف مبعوث فرمایا اس امت دی اندروں چند او لوگ جڑے اس امت دے بہترین لوگ نے انہاں نو ہر دور دے اندر اس نبی دا ساتھی بنایا۔ جس طرح عیسیٰ علیہ السلام دے ساتھی موسیٰ علیہ السلام دے حواری انہاں دے نال انہاں دی اتباع کرنے والے، اسی طرح ساڑھے پیغمبر جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جس وقت دنیا دے اندر آئے میرے پیغمبر نے آکے دین اسلام دا علم بلند کیتا تے اللہ تبارک و تعالی نے میرے پیغمبر نو بھی انہاں دے ساتھی عطا فرمائے۔ حضرات جس طرح بندہ جس طرح دوسرے نبیاں دا مقام بلند و بالا ہے اور اس سے ہی طرح انہاں دے نال انہاں دی نسبت حاصل کرنے والے انہاں دے متبعین انہاں دے پیروکار وہ بھی سب تو اعلیٰ اور افضل نے۔ اس سے ہی طرح جس طرح میرے پیغمبر علیہ السلام ساری کائنات دے امام نے سردار نے خطیب نے فقیہ نے میرے پیغمبر پوری امت مسلمان دے مقتدا نے میرے پیغمبر پوری دنیا اور آخرت دے اندر امام الانبیاء نے ایسے ہی طرح میرے پیغمبر دے نال جڑنے والے لگنے والے میرے پیغمبر دا ساتھ دینے والے جتنے صحابہ کرام نے سارے افضل و اعلیٰ نے۔ حضرات انہاں دے اندروں میں اپنے پیغمبر علیہ السلام دے ایک پیارے صحابی دا تذکرہ کرنا چاہواں گا جنہ دا نام نامی اسم گرامی حیا دے پیکر اخلاق دے پیکر سخی اعظم میرے پیغمبر دے دوہرے داماد سیدنا جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ ایک کون نے میرے پاک پیغمبر علیہ السلام دے پیارے صحابی نے اور نسبتاً میرے پیغمبر دے رشتہ دار بھی نے اور مزید تعلق میرے پیغمبر دے دو بیٹیاں دے شوہر بھی نے
اور میرے پیغمبر علیہ السلام دے زیادہ قرب حاصل کرن دی وجہ کہ میرے پیغمبر دے اسلام نو قبول کر لین تو بعد مالی طور تے سب تو زیادہ خرچ کرنے والے بھی سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ۔ آئیے کیا اللہ تعالیٰ نے میرے عثمان نو مقام عطا فرمایا، کیا عظمت عطا فرمائی۔ حضرات میرے پیغمبر دے نال نسبت دا جڑ جانا تے اتنا ہی کافی ہے کہ جیڑا میرے پیغمبر علیہ السلام دی طرف منصوب ہو جائے، اللہ تعالیٰ او دے بارے اعلان کر دندے نے سونیا ایدہ تعلق تیرے نال جڑ گیا، میں رب العالمین نے تیرے تعلق دی وجہ تو انہوں پسند فرما لیا ہے۔ اللہ اکبر۔ میرے پیغمبر دے نال تعلق دا تے اتنا مقام ہے کہ ایک چھوٹا جتنا بے جان بے جناب سکا سڑیا تنا کھجور دا میرے پیغمبر دے نال جڑ جائے، اللہ قیامت تک او دا تذکرہ عام کر دیندے نے۔ وہ لوگوں جنہاں نو میرے پیغمبر نے اپنے گھر دے داماد بنایا، کیا انہاں دی شان کم ہے؟ کیا انہاں دی شان دا کوئی مقابلہ کیتا جا سکتا؟ نہیں کیتا جا سکتا۔ آئیے اللہ دا قرآن ہے، میرے پیغمبر دے صحابی سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا مقام ہے۔ آئیے اللہ دے کولوں دعا ہے اللہ تعالیٰ حق سچ بیان کرم دی توفیق عطا فرمائے۔ خالق کائنات مالک ارض و سماوات اپنے پاک کلام قرآن پاک دے اندر اس باب دا اعلان فرما رہے نے، فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ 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 تبارک و تعالی اس باب دا اعلان فرما رہے نے، فرمایا لوگو میرے پیغمبر دے صحابہ، میرے پیغمبر دے یار، میرے پیغمبر دے حوبدار، میرے پیغمبر دے پیارے، میرے پیغمبر دے مددگار، میرے پیغمبر دے نال بیٹھنے والے، میرے پیغمبر دے نال اٹھنے والے، میرے پیغمبر دی گفتگو نو سن لینے والے، میرے پیغمبر دی گفتگو تے عمل کرنے والے، میرے پیغمبر دی خاطر اپنیاں جانا قربان کرنے والے، او کون نے؟ فرمایا رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون، اونے جڑے آپس اندر ایک دوسرے نال محبت کرنے والے، عقیدت کرنے والے، ایک دوسرے سے شفقت کرنے والے، ایک دوسرے تو جانا دینے والے، فرمایا تراہم رکعا سجدا، انہاں نو تسی دیکھو گے کدی رکوع کر رہے ہونگے، کدی سجدہ کر رہے ہونگے، کدی نماز پڑھ رہے نے، کدی جہاد کر رہے نے، مقصد کیا ہے؟ یبتغون فضلا من اللہ، او تے اللہ دا فضل پہ تلاش کر دینے، فرمایا ورضوانا، اور انہاں دی زندگی دا منہج ایک ہے، انہاں دی زندگی دا اصول ایک ہے، انہاں دی زندگی دا دستور ایک ہے۔ اللہ اس دنیا دے اندر اسیاں، اس دنیا دے اندر زندگی گزار جائیے تے تو اللہ ساڑھے تے راضی ہو جا۔ اللہ اکبر سبحان اللہ۔ حضرات سب صحابہ رب دی رضا نو پسند کرنے والے، اینا دے اندر میرے پاک پیغمبر جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पैगंबर दे सहाबी सैयदना उस्मान गनी रजी अल्लाह ताला नो ए कौन ने अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने इन्हां दा मुकाम समझाया फरमाया लोगो अरहम बिल उम्मती अबू बकर और लोगो मेरी उम्मत दा सब तो रहीम इंसान शफकत वाला बंदा अगर कोई है वो अबू बकर है ना व अशद्दुहुम और लोगो मेरे इस्लाम दे अंदर दीन दे अंदर अल्लाह दे मामले दे अंदर सब तो मजबूत रहने वाला सैयदुना जनाबे उमर रजी अल्लाह ताला अन्हु ते फरमाया व अस्दकुहुम बिल हया अल्लाह अल्लाह फरमाया लोगो सब तो ज्यादा हया वाला इज्जत वाला शरफ वाला मुकाम वाला मेरी उम्मत दा अगर कोई इंसान है मेरी उम्मत दा अगर कोई नौजवान है मेरी उम्मत दा कोई अगर प्यारा है ते सैयदना उस्मान गनी है रजी अल्लाह ताला अन्हु फरमाया उस्मान मेरी उम्मत दा हयादार बंदा है अल्लाह अल्लाह कितने हया वाले ने कितने शर्म वाले ने अल्लाह अल्लाह मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सय्यदा आयशा रजी अल्लाह ताला अन्हा बयान कर दिया ने फरमांदियां ने कायनात दे लोगो एक दिन अल्लाह दे पाक पैगंबर घर दे अंदर मौजूद ने अपने घर दे अंदर बड़ी बेतकल्लफी दे आलम दे अंदर ने ना अल्लाह अल्लाह ते नबी अलैहि सलाम ना इतनी बेतकल्लफी दे आलम दे अंदर अल्लाह दे पैगंबर दियां दोनों पिंडलियां तो कपड़ा हटिया होया जिस तरह बंदा आम रूटीन ना घर अंदर बगैर जनाब झिझक दे बगैर शर्म दे बंदा बेतकल्लफ हो करके बैठ जाता नबी अलैहि सलाम भी इसी तरह घर अंदर बैठे ने अल्लाहु अकबर नबी अलैहि सलाम दे बैठिया बैठिया दरवाजे तो आवाज आई पूछा गया आने वाला कौन है जवाब मिलया आने वाले सैयदना अबू बकर रजी अल्लाह ताला अन्हु सैयदा फरमांदियां अल्लाह दे पैगंबर उसे ही हालत अंदर बैठे ने फरमाया अबू बकर अंदर आ जाओ सैयदना अबू बकर अंदर तशरीफ ले आए ने ते नबी अलैहि सलाम दे करीब बैठ गए गुफ्तगू कर रहे ने थोड़ा वक्त गुजरिया फिर दरवाजे तो आवाज आई पूछा गया आने वाला कौन है जवाब मिलया आने वाले सैयदना जनाबे उमर बिन खत्ताब रजी अल्लाह ताला अन्हु जवाब मिलया उमर आए ने नबी अलैहि सलाम ने फरमाया उमर अंदर आ जाओ नबी अलैहि सलाम उसे ही हालत दे अंदर बैठे ने ना ओ सैयदना उमर मेरे पैगंबर दे करीब आ गए आ करके गुफ्तगू कर दे पहने थोड़ा वक्त गुजरिया ते फिर दरवाजे तो आवाज आई हज़रात तवज्जो फरमाना गौर करना उस्मान कौन है उस्मान क्या है उस्मान दी अजमत क्या है उस्मान दा मुकाम क्या है अल्लाह अल्लाह नबी अलैहि सलाम ने इंज जनाब पूछा आने वाला कौन है ना जवाब मिलया सैयदना उस्मान गनी रजी अल्लाह ताला अन्हु अल्लाह अल्लाह नबी अलैहि सलाम ने सैयदना उस्मान अंदर बुलान तो कबल अपने जनाब पिंडलियां ते कपड़ा रख लिया दुरुस्त हो करके बैठ गए ने जिस तरह बंदा किसी मुअज्जज बंदे वास्ते नहीं सीधा हो करके अपने आप को बड़ा एक्टिव हो करके बैठ जाता अपने आप को बड़ा एक्टिव करके बैठ जाता नबी अलैहि सलाम इस तरह ना दुरुस्त हो करके बैठ गए फिर अल्लाह दे पाक पैगंबर ने फरमाया उस्मान अंदर आ जाइए रजी अल्लाह ताला अन्हु सैयदा फरमांदियां मैं सारा मुहाजरा देखिया
سارا معاملہ دیکھیا، سارا نقشہ، سارا واقعہ میری آنکھاں دے سامنے گئے، میں دیکھ رہی ہاں نبی علیہ السلام نے ابو بکر آئے جنبش نہ کی تھی، اپنی جگہ تو حرکت نہ کی تھی، عمر آئے اپنی جگہ تو حرکت نہ کی تھی، جنبش نہ کی تھی، نبی علیہ السلام دے سامنے عثمان آئے، اللہ دے پیغمبر درست ہو کر کے بیٹھ گئے نے، اللہ اللہ تے جس وقت سارے صحابہ اپنے اپنے گھران دے اندر چلے جاندے نے، میں اللہ دے پیغمبر دے قریب آنیا، میں آنی سونیوں آج میں عجیب معاجرہ دیکھیا، عجیب معاملہ دیکھیا، کیا عائشہ تو کیا دیکھیا ہے؟ آندھی اللہ دے پیغمبر جی جس وقت میرے بابا آئے ابو بکر آئے، تسی جناب بے تکلفی دے عالم دے اندر تسی پنڈلیاں تو کپڑا غٹا کر کے بیٹھے ہو، تسی اپنیاں پنڈلیاں تے کپڑا نہیں لیا، تے اللہ دے پیغمبر عمر آئے ایسے ہی حالت دے اندر سونے ہو، جس وقت عثمان آئے نے تسی جناب اپنی حالت نو بدل لیا، اپنی کیفیت نو بدل لیا، اللہ دے پیغمبر دی وجہ کیا ہے نا؟ تے نبی علیہ السلام نے عائشہ دی بات سنی نا، فرمایا عائشہ تو پوچھ رہی ہیں تسی عثمان دے آیا اتنا ادب والا معاملہ کیوں کیتا؟ تسی عثمان دے آیا اپنے آپنو حیا والے انسان دے سامنے پیش ہون والا معاملہ کیوں کیتا؟ تسی عثمان دے آیا اپنے کپڑیاں نو درست کر کے کیوں بیٹھ گئے ہو؟ اللہ اللہ نبی علیہ السلام نے فرمایا عائشہ سن لے، میں عثمان دا حیا کیتا ہے، عثمان دا احترام کیتا ہے، کیوں میں عثمان دا حیا کیوں کیتا؟ سن عائشہ میں عثمان دا ادب کیوں کیتا؟ عثمان دے سامنے میں اپنے آپ نو درست کیوں کیتا؟ میں کہہ رہا اے عثمان و اللہ دا بندہ اے، اللہ دا انسان ہے نا، کیڑا عثمان ہے؟ استحی من رجل تستحی منہ الملائکہ، اے عائشہ میری بات سن، میں اس بندے دا حیا کیوں نہ کراں، اس بندے دا ادب کیوں نہ کراں، اس بندے دا احترام کیوں نہ کراں جس بندے دا حیا تے اللہ دے عرش دے فرشتے بھی کر دینے؟ اللہ اکبر سبحان اللہ، عثمان دا حیا زمین والے نہیں آسمان دے نورانی بھی کر دینے، آسمان دے فرشتے عثمان دا حیا کر دینے نا، اللہ اللہ میں قربان جاواں اے او عثمان جنہ دے بارے اللہ فرمان دینے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا۔ اللہ اکبر فرمایا عثمان ہوئے جدے آسمان دا رب راضی ہو چکیا گئے، اللہ اللہ لوگوں کون عثمان ہے نا جدے اللہ دے عرش دے فرشتے حیا کر دینے، تے جدہ حیا زمین دے پہاڑ بھی کر دینے، زمین دے بے جان چیزاں بھی جدہ حیا کر دیا نے۔ اللہ اکبر تسی پوچھو گے ہو کس طرح؟ آئیے میں دلیل پیش کرا، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محبت دینال عقیدت دینال میرے پیغمبر تے درود پڑھو نا، جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر علیہ السلام ایک دن جناب مدینے دے اندر میرے نبی علیہ السلام چل دینے اپنے صحابہ کرام نال لیا، اللہ دے پیغمبر احد پہاڑ دی طرف چلے گئے نے، اللہ
نبی علیہ السلام اپنے نال سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، انہاں تینہ صحابہ نو نال لیا۔ اللہ دے پیغمبر احد پہاڑ تے چڑھ دے جا رہے نے، تے انج جناب جس وقت احد پہاڑ تے چڑھ گئے نے تے احد پہاڑ خوشی دے اندر آ گیا۔ احد پہاڑ او لوگو کون احد پہاڑ کیڑا احد پہاڑ نا اللہ اللہ او احد پہاڑ جڑا 9 میل دی لمبائی دے اندر موجود ہے، بڑا عظیم پہاڑ مدینے دا احد پہاڑ نا۔ احد پہاڑ ہوئے جدے بارے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی نے فرمایا لوگو اے احد پہاڑو پہاڑے جدے نال میں محمد پیار کردہ ہاں تے اے احد پہاڑ میرے نال بھی پیار کردہ ہے۔ اللہ اللہ کتنا عظیم پہاڑے، میں دعا کرنگا اے کائنات دے ربا اساں تیرے گناہگار بندے تیرے پیغمبر دے امتی ہاں، اللہ دعا کر دیاں اللہ اپنی رحمت دے نال سانو مکہ بھی دکھا مدینہ بھی دکھا۔ اللہ اللہ لوگو مدینہ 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 یہ نال میں قربان جاواں مدینے دی عظمت تو، میں قربان جاواں مدینے دی شان تو، میں تے ہی کہاں مدینہ مدینہ یہ نال۔ لوگو شہر بڑے بڑے ویکھے نے، بڑے بڑے علاقے دیکھے نے، لیکن مدینے ورگا علاقہ کوئی نہیں، مدینے ورگا شہر کوئی نہیں۔ اللہ اللہ میں تے محبت دے نال کیا کردہ، عقیدت دے نال کیا کردہ، او مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں، مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں۔ کہہ دیو سبحان اللہ۔ مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں، گلوں کے تو ہے کیا کہنے وہاں کے خار اچھے ہیں، گلوں کے تو کیا کہنے وہاں کے خار اچھے ہیں، اور قدم رکھے جہاں پر گئے میرے محبوب مدنی نے، قدم رکھے جہاں پر گئے میرے محبوب مدنی نے، زمانے کے محلوں سے وہ دونوں غار اچھے ہیں۔ اللہ اکبر۔ کائنات دے لوگو میرے پاک پیغمبر جو احد پہاڑ تے سوار ہو چکے نے، اللہ دے پیغمبر علیہ السلام ویکھیا احد پہاڑ جناب حرکت دے اندر آ گیا، احد پہاڑ جناب ہل رہا ہے، خوشی دے اندر آ گیا ہے نا۔ اللہ اللہ میرے پیغمبر علیہ السلام نے اس طرح اپنی ایڑی اٹھائی اور احد پہاڑ تے لگائی، نال ایک جملہ فرمایا اثبت یا احد فإن علیک نبی و صدیق و شہیدہ۔ اللہ اکبر۔ فرمایا اے احد ٹھہر جا، تینوں نہیں پتا تیرے تے ایک نبی آیا ہے، ایک صدیق آیا ہے، 2 شہید آئے نے، دونوں دے اندر ایک سیدنا جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ تے دوسرے نمبر تے سیدنا جناب عثمان۔ میں محبت نال کہاں گا، اللہ دے پیغمبر نے فرمایا اے احد تینوں نہیں پتا تیرے تے
اتنے عظیم لوگ آئے نے انہاں لوگاں دے آندیاں تو حرکت دے اندر آ گیا یہ تیری عزت نہیں ہے وقار نہیں ہے اصول نہیں ہے اس واسطے ٹھہر جا اور لوگاں نے دیکھیا صحابہ بیان کر دینے میرے پیغمبر دی زبان مبارک چوں صحابہ دے بارے اے جملہ نکلیا اے احد ٹھہر جا ابو بکر دے حیاء دے اندر اے احد ٹھہر جا عمر دے حیاء دے اندر اے احد ٹھہر جا عثمان دے حیاء دے اندر اتنا عظیم احد پہاڑ بے جان چیز اپنی حرکت نو چھوڑ کر کے ایک جگہ تے قائم ہو کر کے ثابت کر دیتا کائنات دے لوگوں دنیا دے اپنے آپ عقل مند سمجھنے والے دانشور سمجھنے والے اپنے آپ شعور والے علم والے حلم والے تے فضل والے سمجھنے والے وہ قادہ علم رکھ دینے جنہاں نو عثمان دی عظمت دا نہیں پتا عثمان دی عظمت میں احد پہاڑ وعدے کر رہے ہیں جتے عثمان آ جائے او دے حیاء دے اندر احد پہاڑ بھی ٹھہر جاندہ ہے احد پہاڑ بھی وقار دیندہ ہے تے احد پہاڑ بھی عزت دیندہ ہے اللہ اکبر سبحان اللہ وہ لوگوں عثمان دا حیات پہاڑ بھی کر دینے عثمان دا حیات فرشتے بھی کر دینے اللہ اللہ تے عثمان کونے ذرا توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام میرے پیغمبر نے اپنی بیٹی سیدہ رقیہ علیہ السلام انہاں دا نکاح سیدنا عثمان دے نال کیتا ہے تے عثمان میرے پیغمبر دے داماد نے اللہ دے پیغمبر علیہ السلام نو جنگ بدر دی طرف جان دا ارادہ ہو گیا اللہ دے پیغمبر جنگ بدر دی تیاری کر کے بدر دے میدان دی طرف جا رہے نے تے میرے پیغمبر دے عثمان آئے اللہ دے پیغمبر جی میں بھی جنگ بدر دے اندر جانا چاہاں گا تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا عثمان میری بات سننا تیرے گھر دے اندر میری لخت جگر رقیہ موجود ہے عثمان رقیہ بیمار ہے میں محمد کہہ رہے ہیں تو رقیہ دی تیمارداری کر تو اپنی بیوی دی خدمت کرنا تے عثمان میں محمد گواہی دینا بدر دے میدان اندر تیری غیر موجودگی نو بھی میرا اللہ موجودگی بنا دے گا اے عثمان جنگ بدر اندر تو نہ بھی جائے گا تے تیرا بدر دے جناب سپاہیاں دے اندر نام ہوئے گا اللہ اکبر تے کائنات دے لوگوں سیدنا عثمان جنگ بدر اندر نہیں گئے لیکن میرے پیغمبر نے واپسی دے اندر عثمان نو مال غنیمت دس کے ثابت کر دیتا لوگو میرے پیغمبر دا عثمان بدری صحابی ہے عثمان نو اللہ تعالیٰ نے ایسا مقام عطا فرمایا کہ فرمایا لوگو بدر والے ہونے کے جنہ نو رب نے معاف کر دیتا تے عثمان میرے پیغمبر دا بدری صحابی اللہ اللہ نبی پاک بدر تو واپس آئے نے تے سیدہ رقیہ دنیا تو رخصت فرما گئیاں میرے پیغمبر غمی دے عالم دے اندر اللہ دے پیغمبر نے سیدہ رقیہ دی قبر تے کھڑے ہو کر کے دعا منگیاں اس تو بعد سیدنا عثمان غمزدہ نے عثمان پریشان نے اللہ میری نسبت تیرے پیغمبر دے نال جڑی سی سونیا ربا میں تیرے پیغمبر دا داماد سی میری جناب اہلیہ تیرے پیغمبر دی بیوی دنیا تو چلے گئی ہے نا میرا تعلق کمزور ہو گیا میرے پیغمبر علیہ السلام نے عثمان نو بلایا فرمایا عثمان بات سن میں اپنی ایک بیٹی دا نکاح تیرے نال کی تھا اور دنیا تو چلے گئی عثمان میں اپنی دوسری بیٹی دا نکاح بھی تیرے ہی نال کر دینا اللہ اکبر کائنات دے لوگو آج لوگ باتاں کر دینے یہ عثمان دا ایمان اس طرح دا معاذ اللہ
اللہ عثمان اس طرح دا معاذ اللہ او لوگو بلا ایک گل دا جواب تے دیو بندہ اگر کسے بندے نو اپنا داماد بنا لوے اور جناب وہ بندہ غلط نکل آئے وہ بندہ جناب اپنی سوچ تو غلط نکل آئے پھر بندہ دوبارہ انہوں داماد بنائے گا نا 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 اور میرے پیغمبر نے 2 مرتبہ عثمان نو داماد بنا کے ثابت کر دیتا لوگو اگر کسے نو حیا والا ادب والا بندہ دیکھنا ہے تے میرا عثمان دیکھ لو اللہ اکبر سبحان اللہ اور لوگوں کون عثمان ہے نا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ نا نبی علیہ السلام غزوہ تبوک دی تیاری فرمائی نبی علیہ السلام بڑے ہی پریشان بڑے ہی غمزدہ کہ تبوک بہت جناب ایک اہم جنگ ہے اتھے بڑی عظیم جنگ ہونے والی ہے ساڑھے کول اتنا مال کوئی نہیں اسی کس طرح جناب وہ جنگ لڑیں گے اللہ دے پیغمبر نے اس طرح چندے دا اعلان کیتا اللہ اکبر میں قربان جاواں میرے پیغمبر علیہ السلام نے چندے دا اعلان کیتا سیدنا عثمان گردے اندر گئے 1000 دینار اٹھائے میرے پیغمبر علیہ السلام دے لیا کر کے جولی دے اندر پھیلا دیتے نے اللہ دے پیغمبر غمی دے عالم دے اندر میرے پیغمبر نے جناب جس وقت عثمان دا تعامن دیکھیا میرے پیغمبر مسکرا پہ اللہ دے پیغمبر اس طرح اپنے ہاتھ دے نال سیدنا عبد الرحمن بن سمرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اللہ دے پیغمبر اینج جناب اپنے انہاں دینارانو اٹھا رہے نے نال کئی جا رہے نے ما ذر عثمان ما عمل بعد اليوم ما ذر عثمان ما عمل بعد اليوم اے کائنات دے لوگو میں محمد گواہی پیا دے رہے ہیں آج تو بعد عثمان کوئی عمل نہ کرے کوئی نیکی نہ کرے کوئی جناب اللہ دی جناب اطاعت اور اللہ دی عبادت نہ کرے میں محمد کہہ رہا آج تو بعد عثمان نے جو کر دیتا ہے انہوں دیکھ کر کے اپنی زندگی تک آرام نہ گزار لوے کوئی عمل نہ کرے میرا اللہ عثمان نو جنت عطا کرے گا اللہ اکبر سبحان اللہ لوگو انہیں عثمان رضی اللہ تعالیٰ عنہ میں کی عظمت بیان کرا عثمان دی لوگو میرے پیغمبر نے جگہ جگہ عثمان دے نام دے جنت دیاں بشارتاں دیتیاں نے میرے پیغمبر نے کتے فرمایا لوگو من حفر بیر روما کیڑا بندہ بیر روما دا کنواں خرید کر کے دے وے میں جنت دی ضمانت دینا عثمان دوڑ دینے کنواں خرید کر کے لیا کے دینے اللہ دے پیغمبر نو دس دینے سونیوں میں عثمان نے کنواں خرید دیتا میرے پیغمبر نے فرمایا عثمان تیرے لئی جنت دا اعلان نا میرے پیغمبر فرمان دے کیڑا ہے جڑا جناب مسجد نبوی دی جگہ خرید کر کے دے وے میں جنت دی بشارت دیواں میرا عثمان اٹھ دائے مسجد نبوی دی جگہ خرید کر کے دیندہ میرا پیغمبر مسجد نبوی دے اندر کھڑیا ہو کر کے عثمان نو جنت دیاں بشارتاں دیندہ اللہ اللہ لوگو آئیے عثمان دی عظمت دے اندر میں دس جاواں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر علیہ السلام نا جس وقت مدینے دے اندر آگئے مکہ چھوڑ کے آگئے اللہ دے پیغمبر 5-6 سال مکہ تو بیت اللہ تو دور رہے نا تو اللہ دے پیغمبر علیہ السلام دے دل اندر ایک دن خیال آیا کیوں نہ میں بیت اللہ دی زیارت کرا بعض خواب دا بھی ایک جناب وجہ بنی اللہ دے پیغمبر علیہ السلام نے جناب صحابہ کرام نو نال لیا بیت اللہ دی طرف سفر کرنا شروع کر دیتا مدینیوں مکہ دی طرف بیت اللہ دے طواف دی خاطر بیت اللہ دے دیدار دی خاطر اپنے صحابہ کرام نے نال لیا تو اللہ دے پیغمبر جناب چل دے جناب حدیبیہ دے مقام تے پہنچے نے تو اللہ دے پیغمبر علیہ السلام دیاں خبراں مکہ دے اندر پہ گئیاں مکہ والے پریشان ہو گئے کہ محمد الرسول اللہ 1400 لشکر لے کر کے ساڑھے تے حملہ
حملہ کرن لگائے. اللہ اکبر. نبی علیہ السلام نے فرمایا صحابہ اتھے پڑاؤ ڈال لو, اس طرح کریے مکے والیاں کو اجازت لئیے پھر بیت اللہ دی زیارت کریے. اللہ اکبر. میں قربان جاواں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام بیت اللہ دی زیارت کرنا چاہتے نے, بیت اللہ دا دیدار کرنا چاہتے نے. اللہ اللہ میں قربان جاواں لوگو بیت اللہ تے اللہ دا گھر ایسا ہے جے دی تڑپ اللہ دے نبی بھی کر دے رہنا, جے دا دیدار کرن واسطے نبی بھی ترس دینے, نبی بھی دعا کر دینے اللہ میں بیت اللہ دا دیدار کرنا. اللہ اللہ اور لوگو دعا کریا کرو اللہ سانو گناہگارانو بیت اللہ دا دیدار نصیب فرما. اللہ اللہ میں محبت نال دعا کرانگا. اللہ اللہ او کوئی ایسا کرم کما مولا سانو بیت اللہ دکھا مولا. کہہ دیو آمین. کوئی ایسا کرم کما مولا سانو بیت اللہ دکھا مولا. کوئی ایسا کرم کما مولا سانو حجر اسود دا بوسا دلا مولا. اللہ اللہ اور لوگو بیت اللہ دی تڑپ کتنی ہے. اللہ دے پاک پیغمبر انج جناب حدیبیہ دے مقام تے کھڑے نے نا آمدے نے میرے صحابہ کوئی بندہ جائے جا کر کے مکے والیاں کو نو اجازت لے لوے. سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ نو بلایا گیا, آکھیا گیا عمر تسی جاؤ بیت اللہ دی جناب اجازت لے کر کے آؤ مکے والیاں کو نو. اللہ اللہ. تے سیدنا عمر فرماندے اللہ دے پیغمبر میں ذرا سخت مزاج ہاں, میں جناب غصے والا سونےوں جے مکے والے انکار کیتا تے میرے کو برداشت نہیں ہوئے گا. اللہ دے پیغمبر اس طرح کرو عثمان نو مکے دی طرف روانہ کرو. او دی وجہ کیا عثمان ایک جناب مکے دا معزز بندہ, مکے دا محترم بندہ, دوسرا عثمان نرم دل بندہ, تیسرے نمبر تے اللہ دے پیغمبر عثمان دا خاندان مکے دے اندر موجود ہے نا. اللہ اللہ. سیدنا عثمان نو بلایا گیا. میرے پیغمبر نے اپنا سفیر عثمان رضی اللہ تعالیٰ عنہ بنایا. او لوگو سفیر محمد عثمان, دماد محمد عثمان, غلام محمد عثمان. کون عثمان؟ مظلوم مدینہ عثمان. اللہ اللہ. سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ انج جناب بیت اللہ دی طرف مکے والیاں دی طرف روانہ ہو گئے نے. جس وقت مکے دے اندر پہنچے میرے پیغمبر دے عثمان نے انج جناب ابو سفیان دے نال ملاقات کی تھی نا. ابو سفیان نو آکھیا اے ابو سفیان تو میرا سجن بھی ہے میرا عزیز بھی ہے نا, اس طرح کر اپنے چودھریاں دے اندر بیٹھ کر کے مشورہ کر کے سانو بیت اللہ دی اجازت لے کر کے دے. میں اپنے پیغمبر دی طرفوں سفیر بن کے آیا گا. میں چاہنا اسی بیت اللہ دا طواف کریے, بیت اللہ دی جناب زیارت کر لئیے, حجر اسود دا بوسہ لے لئیے. اللہ اللہ. ابو سفیان اندائے عثمان سن لے, عثمان میرا پیغام سن لے. او بیت اللہ گئے, او حجر اسود ہے, جا چلا جا طواف کر, دیدار کر, بوسے لے. تیرے واسطے بیت اللہ دے دروازے کھول دیتے گئے نے, تو چلا جا جے میں دل کردہ عبادت کرنا. لیکن عثمان بات سن لے, اساں تیرے پیغمبر نو مکے دے اندر نہیں بڑھن دے مانگے, اساں تیرے پیغمبر نو بیت اللہ دا دیدار نہیں کرن دے مانگے. اللہ اللہ. تے سیدنا عثمان نے سنیا اور لوگو بیت اللہ دی تڑپ دینال مدینیوں سفر کیتا, مدینیوں مکے دی طرف آئے, بیت اللہ دے قریب آگئے نے, اجازت بھی مل گئی ہے. سیدنا عثمان نو آرڈر بھی جاری ہو گیا, جاؤ بیت اللہ دا طواف کر لو اور میرے پیغمبر علیہ السلام دا دی اجازت
اجازت موجود نہیں ہے نا سیدنا عثمان کہندے نے اے مکے والیو اے ابو سفیان سن میری بات میں عثمان دا ایمان ہے بیت اللہ بے شک بڑی معزز جگہ ہے نا بے شک بڑی محترم جگہ ہے لیکن عثمان دا ایمان ہے عثمان دا اعلان ہے جس وقت تک محمد رسول اللہ بیت اللہ دا طواف نہیں کرنگے میں عثمان بھی نہیں کرانگا اللہ اکبر سبحان اللہ سیدنا عثمان کی کہندے نے اے مکے والیو سن لو عثمان دا پیغام سن لو عثمان دا اعلان او سرکار جے نہ غسل میں نہ طواف کرساں سرکار جے نہ غسل میں نہ طواف کرساں محبوب نال جیساں محبوب نال مرساں عثمان دا اعلان محبوب نال جیساں محبوب نال مرساں محبوب نال جیساں محبوب نال مرساں ویکھو پیارے دے دل دے اندر کتنا ادب غے مصطفیٰ دا رتبہ خدا ودایا عثمان باغیادا کہہ دیو سبحان اللہ رتبہ خدا ودایا عثمان باغیادا عرش بری تے چرچا عرش بری تے چرچا سخیاں دے بادشاہ دا رتبہ خدا ودایا عثمان باغیادا سیدنا عثمان نے اپنی بات بیان کر دیتی محمد نو اجازت ملے گی تے میں بیت اللہ وال جاواں گا انج مکے والیاں نے سیدنا عثمان نو پکڑ لیا پکڑ کے جناب قید کر لیا تے مکے دی اندر افواہ پھیل چکی ہے نا کہ عثمان نو معاذ اللہ شہید کر دیتا گیا ہے اللہ اللہ یہ خبر پھیل دی میرے پیغمبر تک پہنچ گئی ہے نا اللہ دے پیغمبر تک پہنچ چکی ہے تے نبی علیہ السلام نو پتا چلیا میرے سفیر عثمان نو شہید کر دیتا گیا اللہ دے پیغمبر دے چہرے دا رنگ متغیر ہو گیا میرے پیغمبر غمی دے عالم دے اندر میرے پیغمبر پریشانی دے عالم دے اندر او لوگو او پیغمبر جس پیغمبر نے اپنے جسم تے اوجریاں برداشت کر لیاں او پیغمبر جس پیغمبر نے اپنے سر مبارک تے کوڑا جناب برداشت کر لیا او پیغمبر جس پیغمبر نے جناب اپنی بیٹی دے پیٹ اندر نیزہ برداشت کر لیا او پیغمبر جس پیغمبر نے اپنے 70 صحابہ دی یکے بعد دیگرے شہادت برداشت کر لی لیکن پتہ چلیا میرے عثمان نو شہید کیتا گیا میرے پیغمبر ایک درخت دے نیچے کھڑے ہو گئے نے انج اللہ دے پیغمبر نے صحابہ نو مخاطب کیتا نال خطبہ دیتا میرے پیغمبر فرماندے میرے صحابہ اساں گھروں بیت اللہ دا دیدار کرن واسطے آئے ساں اساں گھروں جناب بیت اللہ دی زیارت دی خاطر آئے ہاں اساں جنگ واسطے نہیں آئے لیکن میرے صحابہ اس مقام تے مینوں پتہ چلیا میرے سفیر عثمان نو شہید کیتا گیا سنو مکے والے سنو میرے صحابہ دی جماعت میں محمد پیغام دے رہا میں جناب جنگ واسطے نہیں آیا ہاں لیکن میں جناب دی بیت اللہ دی طرف آیا ہاں اسی جنگ دی تیاری اندر نہیں آئے ایتھے میرے عثمان نو شہید کر دیتا گیا میں محمد اس حدیبیہ دے مقام تو اتنی دیر تک واپس نہیں جاواں گا جد تک عثمان دے خون دا بدلہ نہ لیا جائے گا میں محمد اس بات دا
اعلان کردا تے میرے پیغمبر دے صحابہ دیکھ رہے نے اللہ دے پیغمبر عثمان دی شہادت دے اندر کتنے غم زدہ نے نا تے نبی علیہ السلام بدلہ لین واسطے تیار نے عثمان دے خون دا قصاص لین واسطے جنگ دا اعلان پہ کر دینے تے نبی علیہ السلام دے ایک صحابی اٹھیا اٹھ کر کے میرے پیغمبر دے ہاتھ تے بیعت کر کے کہندا سونیو جتے تسی کٹو گے جتے تسی جناب بدلہ لو گے میں بھی تواڈے نال تیار ہاں ایک اٹھیا دوسرا اٹھیا کر دیاں 1400 صحابہ کرام نے میرے ہاتھ دے میرے پیغمبر دے ہاتھ تے بیعت کر لئی اللہ دے پیغمبر اسی ایک قدم بھی پیچھے نہیں جاواں گے مکے والیاں دی اٹ نہ اٹ بجا دیواں گے انہاں ساڈے عثمان تے ظلم کیتا اللہ اللہ میں قربان جاواں او لوگو میرے پیغمبر دے عثمان تے ظلم ہووے میرا پیغمبر زندگی اندر برداشت نہ کرے چھے جائے کہ میرے پیغمبر دے اسے عثمان نو پھر مدینے دے اندر انتہائی مظلومانہ شہید کیتا گیا اللہ اللہ نبی علیہ السلام دے صحابہ نے جس وقت بیعت کر لئی مفسرین لکھنے نے اللہ دے پیغمبر نے اس طرح اپنا دایاں ہاتھ بائیں تے رکھ کر کے فرمایا اور لوگو جتے تسی یہ بات بیان کی تھی کہ پیغمبر دے سفیر نو شہید کرنے والیاں کو بدلہ لیا جائے گا میں محمد عثمان دی طرفوں ہاتھ بلند کر کے کہہ رہے ہیں آ عثمان دا ہاتھ جے اور میں قربان جاؤں عثمان دی عظمتوں میرے پیغمبر نے اپنے ہاتھ نو عثمان دا ہاتھ قرار دے دیتا اپنے ہاتھ نو عثمان دی بیعت قرار دیتا فرمایا لوگو اب میں عثمان دا ہاتھ رکھ کے کہہ رہے ہیں جیڑی بیعت تسی کیتی ہے ایک ہی بیعت میرے عثمان نے بھی کر لئیے اللہ اللہ میں قربان جاواں یہ سارا ماجرہ آسمان تے اللہ بھی دیکھ رہے نے میرے رب نو یہ بیعت اتنی پسند آئی اللہ فرمان دینے ید اللہ فوق ایدیہم اور لوگو جس جگہ تے ہاتھ میرے پیغمبر دا ہے جس بیعت دے اندر ہاتھ میرے ابو بکر دا ہے جس بیعت دے اندر ہاتھ میرے عمر دا ہے جس بیعت دے اندر ہاتھ میرے عثمان دا ہے جس بیعت دے اندر ہاتھ میرے علی المرتضیٰ دا ہے جس بیعت دے اندر 1400 صحابہ کرام دا ہاتھ ہے اور لوگو ید اللہ فوق ایدیہم اسے ہی بیعت اسے ہی قتل دے بدلے دے بیعت دے اندر اسے ہی جنگ دے اعلان دے اندر میں رب العالمین دا بھی ہاتھ ہے اللہ اکبر اللہ فرمان دینے میں رب بھی بیعت کر رہے ہیں یہ بیعت رب نو کتنی پسند آئی اللہ فرمان دینے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَثَابَهُمْ فَتْحًا قَرِيبًا اللہ اکبر فرمایا لوگوں اے بیعت نو اتنی پسند آئیے حالانکہ اللہ نو پتہ ہے کہ عثمان نو شہید نہیں کیتا گیا عثمان رضی اللہ تعالیٰ عنہ زندہ نے لیکن ایک اصول دست دیتا لوگوں جنہ عثمان دے دفاع دا اعلان کیتا جنہ عثمان دی عزت دے دفاع دا اعلان کیتا جنہ عثمان دی عظمت نو سمجھیا انہ عثمان دی خاطر بیعت کیتی اور بیعت میں رب نو اتنی پسند آئی لَقَدْ رَضِيَ اللَّهُ میں رب العالمین نے جتنے صحابہ انہوں نے بیعت کی تھی میں سارے دے سارے ہیں تے راضی ہو گیا ہوں اللہ اکبر فرمایا میں راضی بھی ہو گیا انہاں دی بیعت اندر میں رب بھی بیعت کرتا پتا چلیا سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ رب دی زمین دا او انسان
ہے کہ جیدی عظمت دے اندر جیدی عزت دے دفاع دی خاطر اگر کوئی کھڑا ہویا ہے محمد الرسول اللہ کھڑا ہے، ابو بکر کھڑا ہے، عمر فاروق کھڑا ہے، علی المرتضیٰ کھڑا ہے، 1400 صحابہ کھڑے نے، وہ سارے انو چھڑو آسمان دا رب میرے عثمان دے دفاع اندر کھڑا ہے۔ اللہ اکبر۔ اس واسطے سیدنا عثمان دی شان اندر کمی نہیں ہو سکتی، کیونکہ میرے رب نے اعزاز عطا کیتا ہے، میرے پیغمبر دا دوہرا داماد بنایا، ذوالنورین بنایا، میرے پیغمبر دا شہید امتی بنایا، میرے پیغمبر دا دیوانہ بنایا، سخی اعظم بنایا، اللہ نے حیا والا بنایا، اور اپنی زمین تے اللہ تعالیٰ نے ایسا انسان بنایا کہ جد انتقام دے بدلے دی بیعت خود اللہ نے کیتی ہے۔ اللہ تعالیٰ سانو سیدنا عثمان دی عظمت نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔